کن لا کے سنیا سونے ارزاں تے دکھڑے سنا کے مزہ آ گیا جن مزہ آیا ہاتھ چوک کے کہے گا کن لا کے سنیا سونے نے ارزاں دکھڑے سنا اے مزہ آ گیا اے کدلا کے سنیا سونے نے ارزاں دکھڑے سنا اے مزہ آ گیا کدلا کے سنی دکھڑے سنا کے مزہ آیا گیا او خیرات پائی میرے مصطفیٰ نے او خیرات پائی میرے مصطفیٰ نے کہ چولی پھیلا کے مزہ آ گیا اے او خیرات پائی او خیرات پائی میرے مصطفیٰ نے کہ چولی پھیلا کے مزہ آ گیا اے او خیرات پائی میرے مصطفیٰ نے کہ چولی پھیلا کے مزہ آ گیا چانن ہوئے میرے آلے توالے گھر وچ کدی وی میں دیوے نہیں بالے سکھیاں نو آکھے اے وہ حلیمہ کہ محمد لیا کہ مزہ آیا گیا اے سکھیاں آکھے اے گو حلیمہ محمد لیا کہ مزہ آ گیا اے سکھیاں آکھے محمد لیا کہ مزہ آ گیا شیر ایدے بہت زیادہ نے ایک ہور میں شیر پیش کرن لگا کہ حضور دا غلام مرن تو ڈردا کیوں ہے دیکھو نا ڈر کوئی نہیں کہ مرنا ہر کسی نے بچنا کسی نے نہیں جانا ہر کسی نے لیکن حضور دا غلام موت کو کیوں نہیں ڈردا توجہ راحت بھی ہو گئی قبر وچ تے آ کے مزہ آیا اوے ہاتھ چکو ہاتھ چکو شاکر سا ایوے مرن کو نو ڈر دے قبر وچ تے آ کے مزہ آ گیا اے شاکر سا ایوے مرن کو ڈر دے
اے شاکر سا اے مدد کون کر دے قبر وچ تے آ اے مزا آ گیا اے شاکر سا اے مدد کون کر دے قبر وچ تے آ اے مزا آ گیا ایوب آکھن سرداراں جا کے او ڈاچی کھلو گئی میرے بھوئے آ بڑا مان رکھے آ غریب دے آقا اے کلی سجا اے مزا آ گیا بڑا مان رکھے بڑا مان رکھے غریباں دے آقا تواڈے لئی بڑا مان رکھے بڑا مان رکھے بڑا مان رکھے غریباں دے آقا کلی سجا کے مزا آ گیا بڑا مان رکھے یا بڑا مان رکھے یا غریباں دے آقا کل تو سجا کے مزا آ گیا اے بڑا بڑا مال رکھے غریباں دے آقا کلی سجا کے مزا آیا گیا کن لا کے سنیا ماہی نے ارزاں دکھڑے سنا کے مزا اللہ سارے نو فریش رکھے جویں ایتھے آ گئے نے ایویں مدینے چلے جانا آمین اللہ اکبر ہاں بلال صاحب شاہ صاحب دی فرمائش ہے حق دی صدا اون تو تہانوں کہن دی ضرورت نہیں تے چمکے پئے ہو سبحان اللہ ماشاءاللہ کوئی ایک بندہ جڑا نہیں چمکیا او وی چمک جاوے او وی آ چوکے کہے گا حق ہے انشاءاللہ ہاں ہاں